یکم ذی الحج نو نکاح ہو گیا ہے، 10 ذی الحج نو رخصتی ہوئی ہے۔ ہن آقا اپنی بیٹی نو رخصت فرما رہے نے۔ آقا فرما دے نے علی تو جاندا اے میری اولاد اندر اے میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، میری بیٹی فاطمہ نو دکھ نہ آوے۔ فرما دے نے میری بیٹی علی کولوں کوئی ایسی ڈیمانڈ نہیں کرنی جڑی علی ڈیمانڈ پوری نہ کر سکن۔ سیدہ فاطمہ تو زہرا پیغمبر دے جگر دا ٹکڑا، جنت دیاں عورتاں دی سردار لوگو، اہل بیت دا عظیم سرمایہ اور اہل بیت دی بنیاد، حسنین کریمین دی امی جان او سیدہ فاطمہ تو زہرا نے۔ کون فاطمہ؟ جدا نام فاطمہ ہے۔ بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے محترم معزز مہمان حضرت مولانا قاری محمد امتیاز قصوری صاحب کو کہ وہ درس قرآن و حدیث ارشاد فرمائیں۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ محبوب نبی دن واسیاں دا بڑا شان نرالا ہے۔ محبوب نبی دن واسیاں دا شان نرالا ہے۔ بڑا جنت دے شہزادیاں دا رتبہ اعلیٰ ہے۔ جڑے ساتھی اے پیچھے بیٹھے نے وہ بھی اندر آ جاؤ، اے حال ٹھنڈا جے او حال برا جے، تھوڑا جے اندر تشریف لے آؤ۔ سیانے بزرگ جنہیں بیٹھے نے اندر جگہ موجود ہے۔ میرے خیال آواز نہیں جا رہی، باہر جا رہی؟ سارے ساتھی اندر تشریف لے آؤ، تھوڑا تھوڑا قریب آ جاؤ، اے خلا پر کرو، میرے سامنے آ جاؤ۔ اللہ پاک سب دا آنا قبول فرمائے۔ محبوب نبی دن واسیاں دا شان نرالا ہے۔ بڑا جنت دے شہزادیاں دا رتبہ اعلیٰ ہے۔ ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے۔ ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے۔ خوشبوواں والے گل نے، خوشبوواں والے گل نے۔ اے شان مقام عطایا اللہ تعالیٰ اے شان مقام عطایا اللہ تعالیٰ۔ بڑا جنت دے شہزادیاں دا رتبہ اعلیٰ حیدر دی اکھ دے تارے، حیدر دی اکھ دے تارے، زہرا دے راج دلارے، آقا نو بہت پیارے، آقا نو بہت پیارے۔ حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا ہے،
حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ اعلیٰ ہے ابو بکر جنہاں نوں چاوے ابو بکر جنہاں نوں چاوے سونا عمر بھی سینے لاوے عثمان بھی صدقے جاوے عثمان بھی صدقے جاوے ہے شان مقام عطایا اللہ تعالی محبوب نبی دے نواسیاں دا شان نرالا بڑا جنت دے شہزادیاں دا رتبہ اعلیٰ حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سارے اندہ خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے علی کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم بڑا ہی باریک بین اللطیف ہے شہنشاہاں دا شہنشاہ ہے بادشاہاں دا بادشاہ ہے جس دی اولاد کوئی نہیں جس دا ماں باپ کوئی نہیں یکتا ہے اکیلا ہے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طہا حبیب کبریا احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے جنہاں نو اللہ پاک نے ساڑھے واسطے بہترین رہبر رہنما معلم بنا کے اس دنیا کائنات دے اندر مبعوث فرمایا سلام ہوئے درود ہوئے ان ہستیاں تے اصحاب نبی آل نبی تابعین تبع تابعین ائمہ محدثین سلف صالحین اولیاء شہداء اللہ سبنا دیاں کروڑاں تے رحمتاں نزول فرمائے حضرات و حاضرین اج دا یہ بڑا ہی خوبصورت پروگرام خوبصورت مجلس اے بزم جڑی سجائی گئی ہے جامعہ مسجد رحمانیہ 5 مرلہ سکیم تے 2 نمبر غلام آباد دے قریب اللہ پاک اج دے اس پروگرام دے اندر سب احباب دا شرکت کرنا سب واسطے ذریعہ نجات بنا دے وے توشہ آخرت بنا دے وے ساڑھے بہت ہی پیارے بھائی جناب حضرت شیخ عارف صاحب حافظہ اللہ ماشاءاللہ منیب ٹاؤن دے اندر جامع مسجد مدینہ نوی تعمیر ہوئی ہے اس مسجد دی انتظامیہ بھی ماشاءاللہ عامر بھائی تشریف لے آئے نے سارے ساتھی آئے نے قاری عارف صاحب حافظہ اللہ اتھے گئے سن او ایتھے آئے نے دین دے کماں دے اندر ایک دوسرے نال محبت تعاون اللہ سب دا اے عمل اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے بڑی گل ہے کہ بڑی آسانی دے نالوں پہنچ گئے کیونکہ 5 مرلہ سکیم دے حالات کچھ بگڑے پے نے اسی دعا کرنے ہیں کہ اللہ کرے وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا تے چکر لگ جائے تے 5 مرلہ سکیم جڑی نا جی وہ بہتر ہو جائے اگر نہ بھی ہوئے تے 5 مرلہ سکیم دے اندر رہن والے تمام لوگ مل کے بھی کوئی کم کر سکتے نے خدمت خلق دا کوئی تھوڑے پیسے پا کے باہمی تعاون کر کے کم از کم گندگی پانی بدبو راستہ یہ صاف ہونا چاہیے یہ معاملات مسائل حل ہونے چاہیے اللہ تعالیٰ ساڑھے ملک دے ساڑھے تمام حالات تے رحمت فرمائے اللہ ساڑھے حال تے رحم فرمائے اور اللہ تبارک و تعالیٰ تمام واسطے آسانیاں پیدا فرمائے محرم الحرام دا مہینہ جویں ہی شروع ہوتا ہے حضرات و حاضرین آل نبی اصحاب نبی دے تذکرے گلی گلی کر ماشاءاللہ ہوندے نے اللہ پاک بیان کرن والے سن والے اللہ سب دی زندگی اندر برکت فرمائے سننا بھی ساڑھے ایمان دا حصہ ہے اور سنانا بھی ساڑھے ایمان دا حصہ ہے اور سن کے برداشت کر لینا بھی ایمان دا حصہ ہے اچھی بات سچی بات پکی گل
مستند صحیح کوئی روایت سامنے آ جائے، گل بات سامنے آ جائے، کوئی مسئلہ بیان کیتا جائے، انہوں کھلے ذہن نال سننا چاہیے، او دے اندر کوئی دل وچ تنگی نہیں لے آنی چاہیے۔ فضیلت الشیخ مولانا ابو بکر المصلح ساڈے بڑے پیارے دوست نے، میرے نال تشریف لے آئے نے، لاہور تو آئے نے، فاضل مدینہ یونیورسٹی نے، بڑے جاندار خطیب نے، مقرر نے، اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے۔ انہوں نے میں پیچھے لاتا، میں تو پیدل آؤ، میں چلنا، مینوں پتہ تھی اذان ہو گئی، اللہ پاک انہاں دا سفر قبول فرمائے۔ حضرات و حاضرین، سب تو پہلی گل سانوں یہ سمجھنی چاہیے کہ اہل بیت نبی کون نے؟ لفظ سنیا نا، اہل بیت، اہل بیت، اہل بیت، اصل ہیں کون اہل بیت؟ اہل دا معنی ہوندا ہے والے، بیت دا معنی ہوندا ہے گھر، نبی دے گھر والے، اہل بیت۔ قرآن پاک دے اندر بہت ساریاں جگہ تے پیغمبراں دے گھر والیاں دا تذکرہ ہویا ہے، ذکر ہویا ہے، بیان ہویا ہے، جدے اندر پیغمبر ابراہیم علیہ السلام دی زوجہ اما جان سارہ دا ذکر ہویا ہے، اتھے بھی قرآن نے لفظ اہل بولے ہے، اور پیغمبر موسیٰ علیہ السلام دی بیوی دا ذکر ہویا ہے، اتھے بھی لفظ اہل بولے ہے۔ لوط علیہ السلام دی بیوی دا ذکر ہویا ہے، اتھے بھی لفظ اہل بولے ہے۔ پیغمبراں دیاں بیویاں تے لفظ اہل استعمال ہویا ہے۔ جیڑی آیت کریمہ میں تاڑے سامنے پڑھ چکے ہاں، سورۃ الاحزاب دے اندر آیت ہے، اس آیت اندر بھی لفظ اہل البیت استعمال ہویا ہے۔ ویسے جس آیت دے اندر یہ لفظ اہل البیت استعمال ہویا ہے، وہ سارا رکوع اور وہ قرآن پاک دا ایک سارا حصہ، وہ سورت دا سارا ٹکڑا پیغمبر دیاں بیویاں امہات المومنین مومنہ دیاں ماواں، انہاں دی تربیت، اصلاح، شان، مقام، قربت، محبت بیان ہو رہی ہے انہاں آیات دے اندر۔ سادہ سادہ ترجمہ پڑھیا جائے تو او دے وچ بھی سمجھ یہی لگدی ہے کہ اللہ پاک نے پیغمبر دیاں بیویاں نو خطاب فرمایا ہے۔ جے تفصیل مفہوم پڑھیا جائے او دے وچ بھی اے اچھی طرح سمجھ آؤندی ہے کہ اے پیغمبر دیاں بیویاں دا ذکر ہو رہا ہے، پیغمبر دیاں بیویاں نو خطاب ہو رہا ہے۔ حضرات، پیغمبر علیہ السلام دیاں بیویاں نو اللہ نے قرآن اندر اہل بیت آکھیا ہے۔ اہل بیت یعنی نبی دے گھر والے تین قسم دے لوگ نے۔ بولو کنیاں قسمہ دے لوگ نے؟ تین قسم دے لوگ نے۔ پہلی قسم ہے اہل بیت سکنا، یعنی پیغمبر علیہ السلام دیاں بیویاں، ازواج نبی مومنہ دیاں ماواں۔ پیغمبر سانو ساڈیاں جاناں نالوں بھی عزیز نے، اور قرآن اندر اللہ نے فرمایا پیغمبر دیاں بیویاں مومنوں تاڑیاں ماواں لگ دیاں نے، انہاں دی عزت تکریم جس طرح کوئی اپنی امی جان دی عزت کردہ ہے، انہاں دی بھی عزت اور تکریم اس تو بڑھ کے اس واسطے کرنی ہے کہ او پیغمبر دیاں بیویاں نے اور ساڑیاں سب دیاں اس امت دیاں ماواں نے۔ اور اس تو بعد دوسری قسم اہل بیت دی، اہل بیت نسب، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نسبی رشتہ دار بھی نبی دے اہل بیت نے۔ وہ کون نے؟ بنو ہاشم قبیلے وچوں، بنو مطلب وچوں جنہیں کلمہ پڑھیا وہ نبی دا اہل بیت۔ اگے جڑی انہاں دی اولاد ہے، جڑے مسلمان، وہ سارے اہل بیت نے۔ حضرات و حاضرین، ایک حدیث اندر وضاحت آ گئی، پوچھیا گیا محبوب جی تاڑے اہل بیت کون نے؟ فرمایا آل عباس، آل علی، آل عقیل، آل جعفر، اے میں محمد صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نے۔ یعنی باپ والوں رشتہ داری، آپ دیاں پھوپھیاں، آپ دے چچے، وہ سارے دے سارے اہل بیت نے جنہ کلمہ پڑھیا ہے، اگوں انہاں دی اولاد بھی بولو نبی دا کیے اہل بیت ہے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا قیامت والا دن ہوئے گا، تمام تر رشتہ داریاں، تعلق داریاں ٹوٹ جان گیاں،
سوائے دو قسم دے تعلق، ایک دین دی بنیاد تے قائم ہونے والا رشتہ، دین دی کلمے دی بنیاد تے قائم ہونے والا تعلق قیامت والے دن بھی قائم رہے گا۔ تے فرمایا ایک میں محمد صلی اللہ علیہ وسلم دی نسبی رشتہ داری، اے پیغمبر علیہ السلام دا اہل بیت ہے۔ تیسرے نمبر تے اہل بیت ولادت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑی اولاد ہے او دے وچوں جڑا سلسلہ اگے جاری ہویا ہے او پیغمبر دا اہل بیت ہے۔ آپ دے دو بیٹے سن، دنیا اندر ہی اللہ پاک نے واپس لے لے۔ چار بیٹیاں سن، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، سیدہ ام کلثوم، سیدہ ام رقیہ تے سیدہ فاطمہ تو زہرا بطول جنت، پیغمبر دے دل دا ٹوٹا جگر دا ٹکڑا اور جنت دیاں عورتاں دی سردار حضرت سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا۔ حضرات و حاضرین، تین بیٹیاں پیغمبر دیاں پیغمبر دی زندگی اندر ہی دنیا تو رخصت ہو گئیاں، اور ایک بیٹی حضرت سیدہ فاطمہ تو زہرا باقی سن، جنہاں وچوں اگے اہل بیت ولادت دا سلسلہ شروع ہویا ہے۔ آؤ قرآن پاک سنو، پیغمبر علیہ السلام دیاں چند ایک احادیث سنو۔ اہل بیت کون ہے؟ فرمایا جیڑا میرے اہل بیت نال بغض رکھے گا لوگو او جہنم دی آگ دا ایندھن بن جائے گا، جہنم دی آگ دے اندر جائے گا۔ فرمایا اذکرکم اللہ فی اہلی بیتی، او لوگو میں تانوں خاص کر کے نصیحت کردہ پیاواں۔ اللہ دے نبی فرماندے نے میرے اہل بیت دے خیال کرے آجے، میرے اہل بیت دے بارے اللہ کو نو ڈرے آجے۔ اہل بیت دا مطلب پیغمبر دے گھر والے، اور اے او گھر جس گھر وچوں سانو دین ملیا ہے۔ اگر اس گھر دا کوئی بندہ نعوذ باللہ من ذالک استغفر اللہ انکار کر دیندا ہے، اے دا مطلب ہے انہیں دین دا انکار کر دیتا ہے، اے دا مطلب ہے انہیں اسلام دا انکار کر دیتا ہے۔ حضرات و حاضرین، ایک دن سونے نبی پاک جناب محمد، سارے اونچی آواز نہ پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے نے، تے ساڑی امی جان ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا گھر ہے۔ آپ علیہ السلام کو ایک بڑی خوبصورت کالے رنگ دی چادر ہے، آپ نے چادر اپنے اوپر اوڑھ لئیے، آپ نے اس چادر دے نیچے حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ، حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور حسنین کریمین دونوں نواسیاں نو بٹھا لیا ہے، تے اللہ پاک دے کولوں دعاواں شروع کر دیتیاں نے، اور قرآن پاک دی یہ آیت کریمہ بھی پڑھی ہے۔ ساری کائنات دے خالق و مالک نے قرآن نازل فرمایا ہے، سونے محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پڑھ کے سنایا ہے، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ دے نبی فرما دے نے، اے ساری کائنات دے سچے آسائیاں، اے میرا اہل بیت، اللہ سونیا میرا اہل بیت، انہاں واسطے میں دعاواں کرنا، میں انہاں نال محبت کرنا، خالقہ مالکہ تو ہی انہاں نال محبت فرما لنی۔ اللہ پاک دے کولوں دعاواں ہو رہیاں نے، تے مومنہ دی ماں ام سلمہ دے کنہ دے اندر آواز پہ گئی، تے ماں جان دوڑیاں آئیاں، آ کے کہن لگیاں سونیوں
تے میں سلمہ یعنی میرے واسطے بھی دعاواں کرو۔ آپ فرماندے نے جامع ترمذی دے الفاظ نے علا مکانی کی علا خیرن، اے سلمہ تو تے اس مقام دے اوپر اپنی جگہ تے پہلے ہی موجود ہے، یعنی کوئی شک ہی نہیں، تو تے میرا اہل بیت پہلے ہی موجود ہے۔ او دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں پیغمبر دیاں بیویاں بھی اہل بیت نے۔ کون پیغمبر دیاں بیویاں؟ جنہ پیغمبر تو اپنا مالو جان چھاور کرن دا جذبہ رکھن والی، جنہ دا انتخاب خود اللہ رب ذوالجلال نے فرمایا ہے، آقا دیاں بیویاں جو ساڈیاں ماواں نے، آقا دیاں بیویاں جو ساڈیاں ماواں نے، ساڈے اُتے رب دے کرم دیاں چھاواں نے۔ سارے کہہ دیو سبحان اللہ۔ جنوں جنوں اپنی امی جان نال، امی جان خدیجہ نال، عائشہ نال، میمونہ نال، زینب نال، سلمہ دے نال، او حفصہ تے جویریہ دے نال، حبیبہ نال پیارے ادھر محبت نال کہے سبحان اللہ۔ آقا دیاں بیویاں جو ساڈیاں ماواں نے، ساڈے اُتے رب دیو کرم دیاں چھاواں نے۔ شان انہاں ماواں دا رب نے ودایا اے، شان انہاں ماواں دا رب نے ودایا اے، انہاں اُتے ہر ویلے، انہاں اُتے ہر ویلے درود دیاں چھاواں نے، انہاں اُتے ہر ویلے درود دیاں چھاواں نے، ساڈے اُتے رب دیو کرم دیاں چھاواں نے۔ اے مومنہ دیاں ماواں اہل بیت نے۔ توجہ فرمایا جے لوگ پیغمبر دے نسبی رشتہ دار بھی بولو اہل بیت نے، تے پیغمبر علیہ السلام دی اولاد اہل بیت، جنہاں دروں اولاد دا سلسلہ جاری ہویا ہے، او بطول جنت سیدہ فاطمہ تو زہرا نے رضی اللہ تعالی عنہا۔ کون سیدہ فاطمہ ہے جنہ دے بارے ساری کائنات امام نبی، آمینہ دے لال نبی، شاہ سلطان مدینہ، آقا دو جہاں نے فرمایا لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جن فاطمہ نو ناراض کیتا گویا کہ انہیں میں محمد نو ناراض کیتا۔ فاطمہ میرے آقا علیہ السلام دی او بیٹی ہے لوگوں، میرے پیغمبر دے بیٹے بھی دنیا تو چلے گئے، پیغمبر دیاں 3 بیٹیاں بھی چلیاں گئیاں، پیغمبر علیہ السلام دے دل وچ ساری اولاد دی جنی محبت ہے پیاری فاطمہ نال اونا پیارے۔ حضرت سیدہ فاطمہ تو زہرا اونے پیغمبر دے صدمے برداشت کرن والیاں، جدو کافراں پیغمبر نو تانے دیتے، جدو کافراں پیغمبر نو مینے دیتے، جدو کافراں پیغمبر دے گھر اندر جناب والا پتھر مارے، گوشت دے گندے لوتھڑے مارے، جدو کافراں پیغمبر دی کمر تے اوجڑیاں سٹیاں، میرے آقا دی پیاری بیٹی فاطمہ ہے جن نے پیغمبر دا ساتھ دیتا ہے، میرے آقا دی پیاری بیٹی فاطمہ ہے جڑی پیغمبر علیہ السلام دی کمر تے لگے ہوئے او جڑی دے او گلیز گندے جناب والا مواد نو اپنے دوپٹے نال صاف کر دیاں نے، او غدہ میدان تے پیغمبر علیہ السلام دا مبارک چہرہ زخمی ہو گیا ہے، میرے آقا دے دندان مبارک شہید ہو گئے نے، او خون رک دئی نہیں،
خون رکدا ہی نہیں۔ لوگو میرے آقا علیہ السلام دی صاحب دادی پیاری فاطمہ تو زہرا جان دیو نا جدوں باپ نو تکلیف آوے، باپ نو تکلیف آوے، او بیٹیاں کنہ درد محسوس کر دیاں نے۔ جے باپ نو پسینہ آ جائے یا باپ دے زخم اندر خون نکلے تے جڑا ٹیشو پیپر نال صاف کرے اونوں بیٹا آکھ دینے، تے جڑی اپنے دوپٹے نال صاف کرے اونوں بیٹی آکھ دینے۔ اینا پیار کرن والی پیغمبر دی بیٹی ہے۔ لوگوں توجہ کرے آجے احد میدان ہے، احد میدان تے میرے پیغمبر علیہ السلام دا خون رکدا ہی نہیں پیا۔ پیاری فاطمہ بھیج دیاں نے علی جاؤ پانی لے کے آؤ، پیغمبر دے زخم توتا گیا ہے، پھر اپنے دوپٹے نال صاف کر دیاں نے، چٹائی جلا کے ثواب بنا کے راکھ بنا کے پیغمبر دے زخماں تے لگا دیاں نے۔ پیاری سیدہ فاطمہ تو زہرا لوگوں جوان ہو گئیاں نے۔ حضرت سیدہ پاک دے نکاح دا ویلا آ گیا ہے، اصحاب نبی والوں بڑے پیغام آئے، اے پیغمبر جی اپنی بیٹی دا نکاح میرے بیٹے نال کر دیو، میرے بھائی نال کر دیو، فلاں نال کر دیو، فلاں نال کر دیو۔ پیغمبر علیہ السلام نے ایک کوئی جواب دیتا ہے کہ اللہ والوں آرڈر نہیں ہویا، کیونکہ آقا اس ویلے تک کوئی فیصلہ صادر نہیں فرمان دے جب تک اللہ والوں کوئی حکم نہیں ہو جاندہ۔ ایک دن ابو بکر و عمر کہنے لگے سونے علی یار تو پیغمبر دے چاچے دا بیٹا ہے، ساری زندگی تیری پیغمبر نال گزری ہے، تو جا چلا جا پیغمبر کو جا کے پیغمبر دی بیٹی فاطمہ دا رشتہ پوچھ لے۔ حضرت سیدنا علی آئے پیغمبر علیہ السلام کو خاموشی نال سامنے بادب ہو کے بیٹھ گئے۔ حیا بڑی چیز ہوندی ہے، او بڑے بیٹھے ہوں نا تے بڑے اچھی انداز نال گل کری دیے، بڑے طریقے نال سلیقے نال گل کری دیے، وڈیاں دا ادب بھی ہوندا ہے، ادب بھی کوئی چیز ہے۔ پیارے علی بیٹھے ہوئے نے، آقا فرماندے نے علی کی گل کرنی ہے۔ علی خاموش نے اٹھ کے چلے گئے۔ دوسرا دن ہویا علی آئے، پھر جناب خاموش بیٹھے بیٹھے اٹھ کے چلے گئے۔ تیسرا دن ہویا پیارے علی دے آن تو پہلے پہلے آسمانہ تو جبریل آ گئے، آ کے کہندے نے سونیو اللہ دا حکم ہویا ہے پیاری بیٹی فاطمہ دا نکاح پیارے علی نال فرما دیو۔ پیارے علی تشریف لے آئے نے، توجہ کرے آجے توجہ، پیارے علی تشریف لے آئے نے، آقا دے سامنے چپ کر کے بہ گئے نے۔ آقا فرما دینے علی بولو کی بول دیو۔ حضرت سیدنا علی خاموش بیٹھے نے۔ آقا فرماندے نے علی کتے تیرے دل وچ اے گل تے نہیں کہ اے گل کتے کرن تے نہیں آیا کہ سونیو اپنی بیٹی فاطمہ دا نکاح میں علی نال فرما دیو۔ علی کہندے سونیو گل تے ہوئی کرن آیا سن، لیکن سونیو میں شرم دا بارہ بول نہیں سکیا۔ فرماندے نے علی دس تیرے کول حق مہر دین لئی کی چیز ہے؟ علی کہندے نے سونے تانو پتہ ہے میں غریب ہاں، میرے کول دنیا دا مال و دولت کوئی نہیں، سونے تانو پتہ ہے میں مارا جیا بندہ ہاں، محبوب جی میرے کول دنیا دے سونے چاندی تے کوئی نہیں۔ فرماندے نے علی میں محمد اپنی بیٹی فاطمہ نو
حق مہر تو بغیر کیویں ٹورا لوگو توجہ فرمایا حق مہر تے اللہ نے فرض فرمایا علی کہندے سونیو میرے کول ایک زیرہ ہے تانوں پتہ ہے میں جنگی جنون والا بندہ ہے تانوں پتہ ہے سونیو میں مجاہد آدمی ہاں سونیو تاڑا جے مشورہ ہوئے میں زیرہ بیچ دینا حق مہر ادا کر دینا کچھ چھوٹا موٹا سامان تیار کر لینا آپ فرماندے علی ٹھیک ہے زیرہ بیچی گئی سامان چھوٹا موٹا چیزاں تحفے طائف ہدیے جناب تیار کیتے گئے اس ویلے دے مطابق بی بی فاطمہ لئی جناب والا 2 چادراں 2 تلائیاں 2 تکیے ایک چکی تے ایک مشکیدہ تے پیالہ بنایا گیا یکم ذی الحج نو نکاح ہو گیا 10 ذی الحج نو رخصتی ہوئی ہے ہن آقا اپنی بیٹی نو رخصت فرما رہے نے آقا فرما دینے علی تو جان دائے میری اولاد اندر اے میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے میری بیٹی فاطمہ نو دکھ نہ آوے آپ فرما دینے میری بیٹی علی کولوں کوئی ایسی ڈیمانڈ نہیں کرنی جڑی علی ڈیمانڈ پوری نہ کر سکن سیدہ فاطمہ تو زہرا پیغمبر دے جگر دا ٹکڑا جنت دیاں عورتاں دی سردار لوگو اہل بیت دا عظیم سرمایہ اور اہل بیت دی بنیاد حسنین کریمین دی امی جان او سیدہ فاطمہ تو زہرا نے کون فاطمہ جدا نام فاطمہ حسنین دی امائے سارے کہو سبحان اللہ ذرا مل کے تھوڑا جہا اونچی آواز نال بولو آکھو سبحان اللہ جدا نام فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے جدا نام فاطمہ حسنین دی امائے میرا دین ہے محمد صلی اللہ علیہ وسلم میرا دین ہے محمد ایمان ہے محمد ہر جان دی میں سنیے خود جان گئے محمد ہر جان دی میں سنیے خود جان گئے محمد توجہ محمد دی جیڑی جائیں حسنین دی امائیں محمد دی جیڑی جائیں حسنین دی امائیں ہر ایک نشان پھڑیے زہرا دا پاک پلہ ہر ایک نشان پھڑیے زہرا دا پاک پلہ پردہ نشین جوگن ان عورتاں دی واللہ جو میرے کاروائے جو میرے کاروائے حسنین دی امائے جدا نام فاطمہ حسنین دی امائے تے حسنین کریمین دے بابا جان پیاری فاطمہ دے سر دے تاج سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار توجہ فرمایا جے لوگو پیارے علی کہیں دے اللہ دی قسم اٹھا کے میں کہنا اس رب دی میں قسم اٹھانا ماں جدے ہاتھ اندر میری جانے جڑا دانے نو پھاڑ کے او دے وچوں شاخ نو کڈن والی ذات جڑی ذات نے زمین و آسمان پیدا کیتے نے جڑا مومن ہوئے گا
میرے نال سونے محبوب نے وعدہ فرمایا علیو تیرے نال محبت کرے گا، جڑا تیرے نال بغض رکھے گا وہ تے کوئی منافق ہی ہوئے گا۔ بیاہ ہو گیا، شادی ہو گئی، اللہ پاک نے جناب اس خوبصورت جوڑے دے اندروں پہلا بیٹا عطا فرمایا ہے پیارے علی رضی اللہ تعالی عنہ۔ پیارے علی دی اولاد اندروں پیاری فاطمہ دی اولاد ٹوٹل 5 لوگ نے۔ اے پہلے بیٹے دا نام پیارے حسن، دوسرے بیٹے دا نام حسین، تیسرے بیٹے دا نام محسن، او لوگوں چوتھی بیٹی زینب تے 5ویں بیٹی ام کلثوم۔ پیاری فاطمہ دے بطن اندروں 5 بیٹے 5 بیٹیاں تے بیٹے یعنی 5 بچے اللہ پاک نے حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ عطا فرما۔ تسی آکھو گے حسن تے حسین تے سنے ہیں لیکن محسن تیسرا کتھوں آ گیا اور علی دیاں بیٹیاں دا ذکر تے اساں کدے سنے ہی نہیں۔ اور تے رونا اسی رونے ہاں، اور لوگوں پیغمبر دی اولاد دا ذکر کرن لگے ہاں، ساری اولاد دا ذکر کرو، علی دی اولاد دا ذکر کرن لگے ہاں، پیارے علی دی سارے بچیاں دا ذکر کرو۔ ہاں حسنین کریمین دی تے کیا ہی بات ہے، پہلا بیٹا پیدا ہویا ہے پیارے حسن پیدا ہوئے 3 ہجری دے اندر، لوگو رمضان دے مہینے اندر پیارے حسین پیدا ہوئے 4 ہجری دے اندر، شعبان دے مہینے اندر پیارے حسن جدوں پیدا ہوئے آقا تشریف لے آئے۔ علی ایدہ نام کی رکھی آئی، پیارے علی رضی اللہ تعالی عنہ کہنے لگے سنیو ایدہ نام تے میں حرب رکھے آئے۔ حرب کون سی؟ حرب دا معنی ہوندہ جنگی ساد و سامان، ویسے حرب سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے والد گرامی دا نام سی۔ پیارے علی کہندے حرب نام رکھے آئے۔ ایویں جدوں حسین پیدا ہوئے آقا فرما دینے علی نام کی رکھی آئی۔ اے میرے آقا جان سونے محبوب جی اس بچے دا نام میں حمزہ رکھے آئے۔ فرمایا میں محمد کہہ رہا علی ایدہ نام حسن رکھ دے تے ایدہ نام حسین رکھ دے۔ اور ایسے نام نے تاریخ دے اندر، نبیاں دے اندر، ولیاں دے اندر، قوماں اور امتاں دے اندر اس تو پہلے نہ کسے دا نام حسن رکھیا گیا آئے اور نہ ہی کسے دا نام حسین رکھیا گیا آئے۔ اینا خوبصورت اور اینے پیارے نام نے بچے پیدا ہوئے۔ عقیقے نبی نے خود فرمائے، حسنین پیدا ہوئے، کنہ میں چدان نبی نے خود دیتی۔ حالانکہ نبی نے ساری زندگی تساں نہیں سنے پیغمبر نے ادان دیتی ہوئے لیکن اپنے نواسیاں دے کنہ میں چدان دیتی ہے۔ ساریاں روایتاں کٹھیاں کریے حسن درجے تک روایت پہنچ دیئے، ایک گل پہنچ دیئے کہ پیغمبر نے اپنے نواسیاں دے کنہ میں دان دیتی ہے۔ لوگوں گڑتی پیغمبر نے خود دیتی، نام خود رکھے کیونکہ آقا دے کول اپنا بیٹا بھی کوئی نہیں، نواسیاں نو بیٹا سمجھ کے پیار کر دے، کدے سینے نال لاؤندے نے، کدے کندیاں تے چاندے نے، کدے چوم دے نے، جویں کوئی پھول گلاب دا، پھول چمبیلی دا سونگ سونگ کے جویں کوئی خوشبو لیندہ ہے، پیغمبر اپنے نواسیاں نو ایویں چم چم کے جناب انہاں نال پیار کر دین، انہاں نال محبت کر دین، سکون محسوس کر دین۔ آقا نماز پڑھ دے نے، ایک کمر تے چڑھ جاندے نے۔ ایک دن زور دی نماز دا ویل ہے، میرے آقا علیہ السلام دا ایک نواسا پیغمبر علیہ السلام سجدے جاندے نے، ایک کمر تے چڑھ جاندہ ہے، حضور نے سجدہ لمبا کر دیتا، اینا لمبا سجدہ ہے۔ ایک صحابی نماز تو بعد پوچھ دن سونیوں سانو تے میں لگدا سی جویں اج تہاڈی زندگی دا آخری سجدہ سی۔ آپ نے فرمایا نہیں ہوئے لوگوں نہیں،
میرا نواسا میری کمر تے بیٹھا ہویا سی مو کھیلدا پیا سی میں آکھیا چلو اج نانے دی کمر تے بہ کے میرا نواسا چاہ پورا کر ہی لوے اپنی خوشی پوری کر لوے اس واسطے میں سجدہ لمبا کر دیتا ہے اور لوگوں توجہ کرے آج توجہ حسنین کریمین جے کلے کلے شہزادے دی گل کریے تے بڑی طویل گل ہے میرے آقا علیہ السلام ایک دن تشریف فرما رہے میرے آقا فرما دینے او لوگو جن نے جنتی روح ویکھنی ہے جن نے جنتی بندہ ویکھنا ہے جن نے جنتی چیز ویکھنی ہے حسین ابن علی میرے بیٹے نو ویکھ لو اے دنیا تے چل پھر آئے لیکن جنتاں دا سردار ہے میرے آقا فرماندے نے لوگو اے حسین میرا بیٹا جنتاں دا سردار ہے ایک دن اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ انہاں دے گھر دے اندر میرے آقا دونوں بیٹیاں نال پیار فرما رہے انہاں پیار نواسیاں دے نال پیار فرما رہے نے محبت فرما رہے نے کشتی کروا رہے نے آقا فرما دے نے خود یا حسن خود یا حسن اے حسن حسین کو پکڑو اے حسن حسین کو پکڑو اماں جان مومنہ دی ماں حسنین دی نانی پیاری عائشہ صدیقہ کہندیاں نے سونیوں ایک ہی گل ہوئی تسی حسن نو کئی جا رہے ہو حسن نو کئی جا اوتی سیڈ لے رہے ہو حسین نو نہیں کہہ رہے آپ فرما دے نینی عائشہ اج عجیب منظر بنے ہوئے ہے انہاں دونوں بچیاں دونوں شہزادیاں دی کشتی ہو رہی ہے او میں محمد بھی ویندا پیاں جبریل بھی ویندا پیا ہے میں محمد جبریل دا رب بھی ویندا پیا ہے اینو میں پیا کہنا حسن حسین کو پکڑو حسین پاسے جبریل نے حسین نو کہہ رہے نے خود یا حسین حسین تمہیں تگڑا ہو کے حسن نو پکڑ کنا پیارے اللہ نو می اللہ دے نبی نو می تے اللہ دے فرشتیاں نو می او لوگو جن نے سونے محمد نو ویکھنا ہوئے صحابہ کہندے نے پیراں تو لے کے گردن تک پیارے حسین نو ویکھ لو تے پیشانی تے اکھاں تے چہرہ جن نے پیارے محبوب دا ویکھنا ہوئے پیارے حسن نو ویکھ لو میرے آقا فرماندے نے لوگو حسن میرا بیٹا سردار سید وڈا ہو کے مسلماناں دیاں دو جماعتاں دی صلح کروائے گا امت دی وحدت نو قائم رکھے گا میرا بیٹا حسن توجہ کرے آجے توجہ اے حسنین کریمین پیغمبر علیہ السلام دے نواسے پیارے کون حسنین نے آقا کر دینے جنہ نال پیار حسن و حسین سونے نے میرے آقا تے پیار کر دینے جنو جنو تاڑے وچوں پیارے ذرا گج وج کے آکھے سبحان اللہ ایک ہاتھ اٹھا کے آکھے سبحان اللہ آقا کر دینے جنہ نال پیار حسن و حسین سونے نے حسن و حسین سونے نے جیڑے جنتاں دے ہیں سردار حسن و حسین سونے نے پیدا ہوئے آقا خوشیاں مناؤندے نے پیدا ہوئے آقا خوشیاں مناؤندے نے میرے پھل گئے نے آقا فرماندے نے میرے پھل گئے نے آقا فرماندے نے انج پیار دا کیتا اظہار حسن و حسین سونے نے انج پیار دا کیتا اظہار حسن و حسین سونے نے او جیڑے تک تک نانے نو نے کھل دے او جیڑے تک تک نانے نو نے کھل دے
او دوویں شکلوں وی آقا نال مل دے او دوویں شکلوں وی آقا نال مل دے ماں زہرا تے بابا نے قرار حسن و حسین سونے نے ماں زہرا تے بابا نے قرار حسن و حسین سونے نے حسن و حسین سونے نے تے دعوت جناب میں دعوت کی دینی چاہنا رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی او 10 محرم الحرام دا دینے جگہ جگہ تے سبیلاں لگیاں نے رولے پے ہوئے نے گلیاں سجائیاں گئیاں جو جو کچھ ہویا تساں ویکھیا لیکن او پیارے حسین او نیزے دی نوک تے چڑھ کے بھی سامنے دشمن کھڑا ہویا ہے تیر و تلوار دی بارش ہو رہی ہے انہاں پھر بھی نماز قضا نہیں کی تھی حسنین نال پیار کرن والے عیش و عشرت دی زندگی گزار رہے نے لیکن حسنین نال رسمی محبت کیتی جا رہی ہے لیکن او محبت دا اصل ثبوت نہیں پیش کیتا جا رہا جڑا پیارے حسین نے کربلا دے میدان اندر اوے تلواراں دیاں چھاواں تھلے پڑھ کے نماز وکھائیے او نماز پڑھن واسطے بولو کوئی تیار نہیں ہے تے اونی دیر تک کہ گل نہیں بننی جب تک کوئی نماز نہیں پڑھے گا توجہ رون دھون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی قصوری اج تینوں دسے کردار تے حسن و حسین سونے نے کہہ دیو سبحان اللہ توجہ فرماؤ توجہ ساری کائنات امام نبی آمینہ دلال نبی شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں ایک دن شام دا ویلہ اپنے کار اندر تشریف فرمانے جناب دروازے تے دستک ہوئی ہے محبوب بار چلے گئے آقا بار تشریف لے گئے پجھے جدوں دیکھے آتے حضرت سیدنا اسامہ ابن زید آئے پیارے اسامہ نے اپنی گل بات کی تھی جو گل کرنی سی محبوب نال آخر تے ویکھے آتے سونے محبوب نے اپنے جسم تے انج کر کے چادر اوڑی ہوئی ہے پوچھ دینے سونیوں اس چادر تھلے کیے محبوب نے چادر نو کھولے آئے ایک پاسے پیارے حسن کندے نال چمٹے ہوئے نے دوجے پاسے پیارے حسین چمٹے ہوئے نے محبوب نہ پیار فرمان دے ایک دن ایک قافلہ جا رہے او دے اندر جناب سیدہ فاطمہ بھی نے یعنی اہل بیت دے لوگ نے اصحاب نبی بھی موجود نے پیغمبر علیہ السلام دے کنا وچ رون دی آواز پئیے پیغمبر رک گئے قافلہ روکیا دوڑ کے آئے ایتے آواز میرے بیٹیاں دیئے ایتے آواز میرے پتران دیئے فرما دنی بیٹی فاطمہ ایک کیوں میرے بیٹے رو رہے نے ایک کیوں آنسو بہا رہے نے اماں جان سیدہ فاطمہ تو دارا فرمان لگیاں اے پیارے بابا جان انہوں پیاس لگی ہوئی ہے میرے کول پانی کوئی نہیں جڑا انہوں پلا دیاں میرے آقا علیہ السلام فرما دینے او قافلے والے ہو اگر کسے کول گھٹ پانی دا ہے دے دیو میں محمد نے اپنے نواسیاں نو پلانا لوگاں مشکی دے اوندے کر دیتے پانی دا گھٹ کوئی نہیں ملیا میرے آقا فرما دینی فاطمہ انہاں بچیاں نو مینوں پکڑا بیٹی فاطمہ نے پیارے حسن نو پکڑایا محبوب نے سچی سچی نبوت والی زبان منہ وچوں باہر کڈیے انج کر کے پیارے حسن دے منہ وچ پا دیتی چھوٹا جہا بچہ محبوب دا نواسا جویں بچیاں دے منہ وچ انگلی پائیے چوسنا شروع کر دیں دے پیارے حسن نے او لوگو محبوب دی زبان چوسی
تے اپنی پیاس بجائی ہے ایویں پیارے حسین نے محبوب دی زبان چوسی تے اپنی پیاس بجائی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن جناب حضرت سیدنا یعلا بن مرہ رضی اللہ تعالی عنہ کہندے مسند احمد دی روایت اساں اللہ دے نبی دے نال ایک دعوت گئے ہوئے ہیں دعوت کھادی تے واپس آئے ہیں شام دا ویلا ہے اثر تو بعد دا ویلا ہے محبوب دیاں نظراں پہ گئیاں آپ دا پیارا نواسا حضرت سیدنا حسین گلی اندر کھیل دے پے نے آقا دیاں نظراں پہ گئیاں سونے محبوب علیہ الصلوۃ والسلام نے ویکھیا سانو آقا نے چھڑیا تے آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے بادو پھیلا دیتے جدوں بادو پھیلائے نے حسین آئے نے تے محبوب دی چھاتی نال چمٹ گئے آقا نے اس موقع تے فرمایا الحسین منی وانا من الحسین لوگو حسین میرے وچوں تے میں حسین وچوں جڑا حسین نال محبت کردا ہے میں محمد نال محبت کردا ہے اللہ بھی او دے نال محبت کردا ہے نواسیاں وچوں بڑا خوبصورت میرا نواسا ہے توجہ کرے اجے لوگو توجہ حسنین کریمین کون جنہ دیاں جنت دیاں سرداریاں آسمانہ تو سرٹیفکیٹ آئے نے جنہ واسطے جنت دیاں بشارتاں آسمانہ تو سرٹیفکیٹ آئے نے جنہ واسطے آن والے ویلے دے اندر امت دی وحدت نو قائم رکھن دے سرٹیفکیٹ نبی نے جاری فرمائے نے ایک دن حضرت سیدنا حذیفہ رضی اللہ تعالی عنہ کہنے لگے میری امی جان کہندیاں نے او بیٹے حذیفہ کنے دن ہو گئی پیغمبر نو ملی ہے کہ نہیں ملی ہے میں آکھیا امی جان کئی دن گزر گئے پیغمبر نال ملاقات ہی کوئی نہیں مدینے تو باہر ایک بستی وچ میں رہنا میری ماں کہندی چل حذیفہ جی جا پیغمبر نو مل کے آ کنی قسمت والے او لوگ نے سونے محبوب نو جدوں ویکھنا چاہن اودوں ویکھ لیندن جدوں ملاقات کرنی چاہن اودوں ملاقات کر لیندن جدوں آپ دا درشن زیارت کرنی چاہن زیارت کر لیندن آپ دی پیاری مٹھی سونی گفتگو سننی چاہن گفتگو سن لیندن شان آمینہ دے چن دسنا تے دل نو سکون ملے دے سارے کو سبحان اللہ شان آمینہ دے چن دی سنا تے دل نو سکون ملے دے تے دل نو سکون ملے دے ایتاں پڑھ دیاں زندگی گزاراں تے دل نو سکون ملے دے ہے نام ہسی وچ دو میماں ہے نام ہسی وچ دو میماں چم ہونٹ پہ کر دے تعظیمہ پڑھ نام محمد سناواں تے دل نو سکون ملے دائے توجہ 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 آخری گلاں سن لو حذیفہ پیارے کہندن میں آ گیا سونے محبوب دی مسجد دے اندر او یار کڈے خوش قسمت لوگ نے آقا دے پیچھے نماز مغرب ادا فرمائی میں بیٹھا رہیا کہندے نے میں بیٹھا رہیا مینوں ویلا ملیا ہی نہیں پیغمبر دے آلے دوالے رش کم ہویا ہی نہیں پیغمبر دے متوالیاں دیوانیاں دا جھرمٹ کٹیا ہی نہیں پیغمبر دے جان ساراں وفاداراں نے دوری اختیار کیتی نہیں کہندے عشاء دا ویلا ہو گیا ہے میں عشاء بھی پیغمبر دے پیچھے ادا فرمائی ہن آقا باہر نکلے مسجد دی اندروں پیچھے پیچھے میں بھی جاندا پیاواں تے میں سلام آکھیا آپ نے سلام دا جواب دیتا آپ فرماندے نے حذیفہ اج تیرا کیویں آنا ہویا کہنے لگے سونیوں امی جان نے بھیجے دعا کروانا آیا سلام پیش کرنا آیا آپ فرماندے نے حذیفہ
اللہ تیرے تے بھی رحمت فرمائے، تیری امی جان تے بھی رحمت فرمائے۔ آقا خاموش ہو گئے، دنیا کائنات اندر بسن والے ہو، آقا خاموش ہو گئے۔ جو وحی دی کیفیت ہوندی وحی نازل ہون لگ پئی۔ او لوگو توجہ کرے آج، تھوڑی دیر گزری، میرے آقا نے سر اوپر اٹھایا، آ فرما دینے حذیفہ اج میرے کول ایک ایسا فرشتہ آیا ہے جڑا آج تو پہلے کدے بھی زمین تے نہیں آیا۔ انہیں اللہ پاک کو اجازتاں لیاں نے، اللہ سونے اجازت دے دیو میں زمین تے جانا چاہنا، تاڑے سونے محبوب نو میں تکنا چاہنا، دیدار کرنا چاہنا، سلام کرنا چاہنا۔ تے اس فرشتے دے ذریعے اللہ نے ایک خوشخبری بھیجیے، خوشخبری کیے، فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، سونیوں سونیوں تاڑے نواسے حسن تے حسین جنت دے نوجواناں دے سردار ہونگے۔ تاڑی بیٹی پیاری فاطمہ جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی، جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی۔ توجہ کرے آج لوگو توجہ، کون پیارے حسنین کریمین جنت دے نوجواناں دے سردار، اور جویں شیخین ابو بکر و عمر جنت دے بوڑیاں دے سردار۔ کی مطلب؟ اوتھے تے عمرہ ایک جیسیاں، اوتھے تے قد ایک جیسے، اوتھے تے مزاج تے رنگ ایک جیسے، اوتھے تے بولیاں ایک جیسیاں، اوتھے تے جناب والا اخلاق ایک جیسے۔ پھر جوانہ تے بوڑیاں دا کی مطلب ہے؟ او جڑے ایتھوں جوان فوت ہونگے انہاں دے سردار حسنین ہونگے، جڑے ایتھوں بوڑے فوت ہونگے انہاں دے سردار ابو بکر و عمر ہونگے جنت دے اندر۔ توجہ توجہ توجہ، کون لوگ نے؟ ابو بکر عمر عثمان علی، پیارے عثمان تے علی رضی اللہ تعالیٰ عنہ آپس پھلاں دی بہار بن گئے، کافراں لی ننگی تلوار بن گئے۔ سارے آنکھو سبحان اللہ، تھوڑا جہا زور لا کے آنکھو سبحان اللہ۔ آپس پھلاں دی بہار بن گئے، کافراں دی ننگی تلوار بن گئے۔ ابو بکر پیارے گھر بار لٹایا اے، ابو بکر پیارے گھر بار لٹایا اے، عمر نے آکے تے مان چا بدایا اے۔ عمر نے آکے تے مان چا بدایا ہے، عثمان و علی بھی قربان ہو گئے، جڑے جڑے آقا دے غلام ہو گئے، جڑے جڑے آقا دے غلام ہو گئے۔ حسنین کریمین کون لوگو توجہ کرے آجے؟ پیارے حسین ابن علی کون؟ جنہاں نو بڑے درد مندانہ انداز نال شہید کیتا گیا، پیغمبر نو پہلے ہی پتہ چل گیا، اللہ پاک نے فرشتے دے ذریعے دس چھڑے آئے، اللہ پاک نے خواب دے ذریعے دس چھڑے آئے، محبوب دے نواسے نو بڑی بے دردی دے نال شہید کیتا جائے گا۔ او لوگوں توجہ کرے آجے توجہ، حضور نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی نبی دی دھیے، اجے بھی پوچھنے حسین کیے، حسین صبرام دہا بغاری، حسین سونا قرآن دا کاری، حسین سونا قرآن دا کاری، سر کٹا کے نہ کیتا سیے، اجے بھی پوچھنے حسین کیے، حسین گودے نبی چ پلیا، حسین راہے
علی تے چلیا اہل بیت دا اے سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے حسنین کریمین نبی پاک علیہ السلام دی جدوں وفات ہوئیے پیارے حسن دی عمر 5 سال 6 سال تے پیارے حسین دی عمر 5 سال اس تو بعد دور صدیقی دے اندر جویں محبوب نے انہاں نال پیار فرمایا ہے ابو بکر صدیق نے بھی ایویں انہاں نوں کندھیاں تے چایا ہے تے گود اندر بٹھایا پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر جوانی دے پروان چڑھ رہے سن پیارے عمر دے جہادی قافلیاں دے نال حسنین کریمین نے آذربائیجان شمالی ایران اے فتوحات دے اندر حصہ لیا ہے اور جلیل القدر صحابہ دے کولوں علم حاصل کیتا ہے پیارے عثمان دے دور دے اندر اپنے باپ دے نال مل کے پیارے عثمان دا ساتھ دیتا ہے جس دن پیارے عثمان نو او بلوائیاں شہید کیتا ہے اس دن اگر تلوار پکڑ کے عثمان دے دروازے تے کوئی پہرے دار بن کے کھڑا سی ایک دا نام حسن سی تے دوسرے دا نام حسین سی پیارے حسنین کریمین اس تو بعد پیارے علی رضی اللہ تعالیٰ خلیفہ بنے اپنے باپ دے نال مل کے دین دی خدمت فرمائی پھر پیارے حسن خلیفہ بنے چند ماہ خلافت تو بعد گئے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے کول جا کے انہاں دے ہاتھے بیعت کر کے اور مسلمانہ دیاں 2 جماعتاں دی صلح کروائی کیونکہ پیغمبر نے فرمایا سی انہو سیدن میرا بیٹا سردار ہے اے امت دی وحدت نو قائم رکھے گا اس تو بعد 50 ہجری دی اندر سیدنا حسن رضی اللہ تعالیٰ دی وفات ہوئی ہے اور جا کے 60 ہجری دی 61 ہجری دی اندر حسین رضی اللہ تعالیٰ دی شہادت ہوئی ہے حضرات و حاضرین 20 سال سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے تحفے بھیجے وظائف دیتے اپنی نگرانی دے اندر اہل بیت دے ان اشخاص ان افراد نو رکھیا بڑے قصے تے بڑیاں کہانیاں تساں سنیاں ہون گیاں او ای کرتا او کرتا 90 تو 95 تو 99% جھوٹیاں کہانیاں سنا کے اے ساڈے نوجواناں دے اے ساڈے لوگاں دے دماغ خراب کیتے ہوئے نے اصحاب نبی آل نبی آپس وچ گوڑیاں رشتہ داریاں اگر تسی رشتہ داریاں سن لو نا کہ انہاں دونوں قسم دے لوگاں دیاں آپس وچ رشتہ داریاں کنیاں گوڑیاں تسی حیران ہو جاؤ کوئی لڑائیاں نہیں کوئی جھگڑے نہیں کوئی فساد نہیں ہاں ابن سبا یہودی دا ایک ٹولا سی آخر جراثیم بڑھدا او دہشت گرد بڑھ گئے انہوں نے مسلمانوں دے درمیان دراڑاں ڈالیاں انہوں نے وچوں ہی وہ لوگ سن جنہ پیارے عثمان نو شہید کیتا انہوں وچوں ہی ایک گروہ دا وہ بندہ سی جن نے پیارے علی نو شہید کیتا انہوں وچوں ہی وہ لوگ سن جنہ پیارے حسین نو شہید کیتا اصحاب نبی آل نبی دا نقصان اصل او اسلام دا نقصان چاہندے سن اے ساڈے ذہن اندر گل پختہ ہونا چاہیے آج تو 1400-1500 سال پہلے اگر انہاں کولوں کوئی کمی کوتاہی ہوئی تے قرآن اندر اللہ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ او میرے تے راضی میں انہاں تے راضی میں رب نے انہاں نو معاف کر چھڈیا ہے لوگو آج اگر کوئی اٹھ کے کہے انہاں فلانے نے این کیوں کیتا فلانے نے این کیوں کیتا خبردار محدثین کہندے نے اس بحث اندر نہ پہ آ جے او ساڈیاں پہلے ہی ہونیاں کو نیکیاں نے کتے ایویں اسی او بحثاں کر کے کوئی ایسی گل منہ وچوں نکلے انہاں عظیم ہستیاں دے بارے اسی اپنے اعمال برباد کر بئیے اللہ پاک انہاں دی محبت اور انہاں جیسا سانو ایمان بنان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن میاں محبوب عالم صاحب دا ماشاءاللہ جی اے علاقہ میرا خیال ہے بھائی انہاں نے ماشاءاللہ بڑی دین دی خدمت کر رہے دور دور پروگراماں تے جلسیاں تے جویں علماء جاندے اے بھی راتاں سردی گرمی دیری می بارش دور دور سفر کر اور ماشاءاللہ عبداللہ یاسین ہن اگوں ماشاءاللہ انہاں دی کہہ لو کہ دوسری نسل عزیز الرحمان بچہ اے انی محنت کردا ہے اے بھی بڑے لمبے لمبے سفر
इन्हां लोगां दे नाल मिल के दीन दी खिदमत करो। अल्लाह पाक सब दियां मुहब्बतां कबूल फरमाए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या रब्बिल कल हम्दु कमा यंबगी लि जलाली वजहिक व लि अज़ीमि सुल्तानिक। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। रब्बाना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बाना आतिना फिद दुनिया हसनतुम व फिल आखिरति हसनतुम व किना अज़ाबन नार। अल्लाहुम्मा अग़फिर लना व लिल मुमिनीन वल मुमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात। अल्लाहुम्मा इज़्ज़िल इस्लाम वल मुस्लिमीन। अल्लाहुम्मा अंसुरिल जिहाद वल मुजाहिदीन। अल्लाहुम्मा अग़फिर लि हय्यिना व मय्यितिना व शाहिदिना व गाइबिना व सगीरिना व कबीरिना। सारी कायनात दे सच्चे साइयां साढ़े गुनाह माफ़ फरमा। इलाहुल आलमीन साड़ियां गलतियां ते दरगुदर फरमा। ऐ अल्लाह जिन्ने साढ़े बीमार ने मौला से तो तंदरुस्ती अता फरमा। आसफ भाई या अल्लाह दीगर मूजी मर्ज़ां दे अंदर मुब्तला ने अल्लाह अपने बंदे नूं सेहत वाली जिंदगी अता फरमा। या अल्लाह आसफ भाई नूं शफाए कामिला अजला अता फरमा। इलाहुल आलमीन आसफ भाई नूं खुशी वाली मुहब्बत वाली लंबी उम्र अता फरमा। साढ़े विचों साढ़े जानन वालियां चों साढ़े अदीदो कारब विचों कोई बीमार मौला करीम मुकम्मल सेहतिया फरमा। इलाहुल आलमीन जिन्ने साढ़े प्यारे साढ़े तो जुदा हो गए मौला करीम ऐ अल्लाह उन्हां दी बख्शिश फरमा, मगफरत फरमा, उन्हां ते रहमत फरमा। ऐ अल्लाह जिन्हां कोल औलाद कोई नहीं मौला नेक साले औलाद अता फरमा। या इलाहुल आलमीन जिन्हां नूं औलाद दित्ती मौला माँ बाप दियां अखां दी ठंडक बना। या अल्लाह सईद भाई इस मस्जिद दे नमाजी ऐ अल्लाह नौजवान तेरे दीन दा कम करने वाला ऐ अल्लाह अपने बंदे नूं नेक साले औलाद अता फरमा। या अल्लाह आमर भाई नूं नेक साले औलाद अता फरमा। या अल्लाह तेरे खजानियां दे अंदर थोड़ कोई नहीं मौला करीम औलाद वाला मिठा मेवा जिन्हां कोल कोई नहीं अल्लाह जी अता फरमा दियो। अल्लाह जी दे दियो खुशियां नसीब फरमा दियो। या इलाहुल आलमीन पूरी दुनिया ते इस्लाम दा बोल बाला फरमा दियो। अल्लाह जी मुजाहिदीन दी मदद फरमा दियो। कश्मीर और फलस्तीन दे मजलूम मुसलमाना दी मदद फरमा दियो। इलाहुल आलमीन ए मस्जिद तेरा घर मौला रहिंदी दुनिया तक आबाद फरमा दियो। अल्लाह जी जड़े नूं आबाद कर देन जड़े तेरे घरां नूं आबाद कर देन अल्लाह तू उन्हां दे घरां नूं आबाद फरमा दे। या अल्लाह जनाब शेख मौलाना कारी आरफ साहब इलाहुल आलमीन उन्हां दे अहबाबे जमात जिन्हां अज दा प्रोग्राम ए बज़म सजाई या अल्लाह सब दी नेकी कबूल फरमा। इलाहुल आलमीन ईमान वाली सलामती वाली ज़िंदगी अता फरमा। या अल्लाह कब्र अशर दे अज़ाब तो महफूज फरमा। या अल्लाह हौदे कौसर ते सोने महबूब दे तो जाम नसीब फरमा। या अल्लाह जन्नत अंदर अपना और अपने प्यारे हबीब दा दीदार नसीब फरमा। सुबहान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन